انگ نہ جانی بھاگ متھے دے لیکھ دے۔ رت بیگ آکھیا بیلیو رت گرمی دی، دھپاں ڈاڈھیاں، دیہاڑے ساہویں چڑھ گئے جیٹھ دے۔ بیلیاں آکھیا دھوکھا کیتے مغلا، جیہڑا دھکا سن دے چھڈے آن کے وچ پردیس دے۔ چھڈ کے پیا ویکھ عزت بیگ نوں بیلی ہو روانہ، جیویں بھاڑی پرتیا پنوں کھڑا کے کیچ دے۔ اوس دیہاڑے عالی مرزا ڈاڈھا راضی ہویا، ہٹے ہوئے گھریاں بچے دے۔ ویکھ کے عزت بیگ نظری کوئی نہ آیا، مت بال کے اٹھنی سیک دے۔ او سوداگر آہدن مغلا سن جھاکے کیہڑے، لیندا مہانگیا تے سستے چھڈدا ویچ کے۔ عالی مرزا آکھیا تساں مال آپ خریدنا اے؟ سوداگر نالے بیچ دے۔ او سوداگراں دیا سمجھ مول نہ لگیا۔ دکھ ہو گئے مغلا واقف نہ ہوا دے اندر دے بھیت دے۔ کیڈیاں پیڑاں انور بیگ نوں، رنگ مال وی اتیا مارے نمڑے نمڑے سال دو دے۔ اک واری وطن پاؤندوں رنگا جوارے وچ ویندے آئے مک پیا شیر۔ ڈٹھا مالک دیاں لہراں نوں۔ عزت بیگ آکھیا، سنو تلیا، تیریاں میریاں سرکماں دے سودے ہن گن کے لئیے کار وہاراں نوں۔ تلیا آکھیا، نہ جا چھوہرا، ہاں، آہدا ہن میں وطنی جاواں۔ مڑ اٹھاں دیاں لیاونا لد قطاراں نوں۔ تلیا آکھیا، کوئی نہ وطنی جا تے ایتھے رہ پو، میریاں کڈھ اپاراں نوں۔ ہیاں ہک کلا میرے کول ہی گھت دے وہاراں نوں۔ بہہ دکان دے اتے تے ویچیں بھانڈے، کریں آپے بنج وپاراں نوں۔ اوہ کردا رہویں پیا بنج وپار نوں۔ اوہ دیہاڑیاں عزت بیگ نوں ڈاڈھیاں خوشیاں نوں۔ سیر دیا تو دیا سی اللہ نال داریاں لاوداراں نوں۔ گھر توں لے کے نوں کیڈیاں لوٹیاں وکھائیاں۔ عزت بیگ آپے دا رنگیا چھڈا تمی کار کباراں نوں۔ اللہ قدرت دا رنگ وکھایا۔ مندے دکھ اولاد دے عالی مرزا رووے۔ رو رو کے اس اپنا حال ونجایا۔ آکھے، میں واجے سراج حکومتاں، جس گجرات جا کے ہن میرا خط اپڑایا۔ ہک قاصد لئی کر تیاری زین مہاری تے پایا۔ خط لے کے پیا ہو روانہ، مہاری لمیاں سفراں دا پندھ مکایا۔ اپڑیا وچ گجرات دے، اوس تلے کا گھر پچھایا۔ دھیان مار کے بیٹھا، دھیان مار کے ڈٹھا تے او دکان دے اتے عزت بیگ بیٹھا، اتوں بھائی قاصد ونج سلام بلایا۔ ایہہ قاصد ونج سلام بلایا۔ ایہہ کئی بندہ نال اپنے ملک دا اے۔ اے جپھیاں گھت کے ملیا اے ریجھاں نال پایا۔ آہدے خیر دسی ہوئی میرے مائی تے باپ دی۔ قاصد خط چا کڈھدا عزت بیگ دے ہتھ نپایا۔ ہن پڑھیں خط پھرول کے آئے۔ او وچھوڑا مائی تے باپ دا، رو رو کے نال حال ونجایا۔ او نویں سنگن خطرے کیڈے آئے، جے نہ گھڑی مدت تاں عربی جا کے اپنا ڈھول بنایا۔ قدرت ڈٹھی اے رب ستار دی۔ قاصد آکھیا، میں تکالا۔ کائی پکی دس کھاں گل اعتبار دی۔ عزت بیگ آکھیا، میں تینوں کیہڑیاں دساں کھول حقیقتاں، تے رقم بیٹھا چا کے چوکھی ڈھیر ادھار دی۔ قاصد آکھیا، دیس بیگانہ بیٹھو جھل کسارے، کیوں خرید کیتی اس کلر تے خار دی؟ جوابی ہو کے قاصد ٹر پیا، ہن بھائی ماری او ویکھاں لمیاں سفراں دے گھپے وڈھے، اپڑ گئی وچ بلک بخارے دے، لمی منزل گئی اے کر سفار دی۔ عالی بھائی مرزا سخت بیمار ہو گیا، خلقت پچھن آ گیا بلک بخارے دے شہر دی۔ اڑا دیا مغلاں قاصد بچے دا آ گیا۔ ہولی ہولی گود چھڈ گئی مرض بیمار دی۔ عالی مغل دیاں گئے پہنچ راتی دنیا دے اتوں ٹر پیا، نالے گڈی آیو زمان کے بعد دی۔ اے بندے دو خدا دے، ایک لینے شوتیاں دعا وجہ رہ گیا نال سیک دیدار دی۔ تیری قدرت ڈٹھی اے واہ کشادی۔ عزت بیگ تے سوہنی بہہ گئے وچ دکان دے۔ گلاں کر کر کے ڈھیر پئے ہوندے نے راضی۔ گلاں کر کے ڈھیر پئے ہوندے راضی، تے عشق مثال گھڑے دی ہوندا۔ سر تے دھڑ دی او پیا رکھدا ہے باجی۔ اس ویلے ماں سوہنی دی ڈھل نہ گھتی، اس جاتی وتی وچ دکان دے۔ ڈاڈھی بن گئی اس بے سوادی۔ آہدی اے، چھوہرا توں بھانڈے ڈھیر پئے ویچے، رقم کیہڑی واپس کیتی ہا یا ساڈی؟ تے اس ویلے سوہنی آکھیا، نی مائیے، اے رقماں بھر لین والا ہوندا نا، ہن چھڈ کے ملک بخارا تلے کی گجراتے کے ہی کردا آن متھاجی۔ تے بڈھڑی آکھیا، گل میں چھوہر نال کیتی نی دھیے، تینوں جے لامو لگدی اے باغی۔ تے سوہنی آکھیا، مائیے، کوڑ دیاں رقماں کدی نہیں ڈھیاں تے انج چھڈدیاں لکھ کتابی۔ ہن سوہنی آکھیا، او پیا آہندا اے، مٹی دے بھانڈیاں دیاں رقماں کوئی نہ ہوندیاں نو۔ موڑی آ گیا او جوابی۔ او بڈھڑی آہدی اے، دھیے آئے نالے کنڈیاں، عزت بیگ دے عشقے تینوں گھتیاں آئیاں۔ کوئی نوں معلوم ہوندا، ایڈا نیک ہویا اے، مکے دے جا کے آئے جی۔ رنگ ڈٹھے نے بے پرواہ دے۔ عزت بیگ تے سوہنی بہہ گئے وچ دکان دے، گلاں کرنی نال خوشی تے چاء دے۔ ماں سوہنی دی ڈھل نہ گھتی، جاتی گھتی وچ مکان دے۔ جا کے آہدی اے، دھیے مرد بیگانہ، تیرے لہہ گئے نے شرم حیا دے۔ اس ویلے سوہنی آکھیا، توں تے ہن گلہ کٹی وتنا تے میتھوں پچھ کتنا یا نہ لیا سانگ رلا کے۔ بڈھڑی نے بھیڑے اندروں اٹھی سی اگ بھڑکا کے، او ڈھل نہ لائی، تلے نے بندہ گھل کے لیا سد بلا کے۔ آکھیا، دھی تیری وگ جانا نال سوداگر دے، تے میں ڈٹھی اے گلاں دکان دے وچ کردی کول بہا کے۔ ایہہ گلاں ہن کردی وکھائی آئے نالے کول بہا کے آئے۔ او سوہنی آہدی اے، امانت میں وہیوال دی مائیے آئے۔ کدی اڑ لوے نالی ہوئے مسیتی اکات نوا کے آئے۔ او ویاڑے بنے ہوئے ڈاڈھے بھیڑی اس بڈھڑی دی اے پا دے۔ سوہنی آکھیا، مائیے کدی نال نصیباں دے اک دے وکھ لگنا ہوندا اے۔ دعا بیڑی مگر دھکڑی واس بلا دے۔ رنگ ڈٹھا رنگی پاک دا۔ تلے آکھیا، اور آکھ چھوہرا، اج پکا پتہ دسنی اپنے آپ دا۔ اس ویلے سوہنی آکھیا، نہ چکیں بڈھڑیا، بندہ چنگا ہے، کسے چنگے ٹبر دا جاپدا۔ عزت بیگ آکھیا، بڈھڑیا گھر نوں میرے بلب بخارے۔ مغل سدیندا ذات دا، او نکے ہوندیاں لگی وݨ تے شوق وپار دی۔ میں کیتے سیل دلی دے، مڑ لاہور وی رہیا، لمیاں پار کر کے لمیاں سفراں they what the. اوتھوں لئی اے کر تیاری۔ ہن میں سنیا سستا مل، میں سستا بھا گجرات دا۔ بڈھڑیا دلوں تے سودے نفعے نہیں کیتے آئے، پتہ نہیں لگا پوندی لاماں توں گھاٹ دا۔ ایہہ پتہ کوئی نہ لگا لاماں دیاں اتوں نال پوندی اے گھاٹ دا۔ بڑا سیڈیا سکے دا جوڑ نہ بندا اے۔ ایہہ سارا ہوندا اے نال مال صراف دا۔ اوہ دیہاڑے عزت بیگ آکھیا، ماں پیو کولوں نکھڑ گیا، مدتاں ڈھیر چنگیریاں ہوئیاں نوں۔ اوہ کوڈا میل برات دا۔ ایہہ سچے عاشقاں قابل کوئی آئے۔ اگاں پتن جاں لنگھسو ناں، وڑ مالک دیو دا پل صراط دا۔ سوہریے رنگی پاک نوں۔ فجری ویلے عزت بیگ بایا ویکھاں نال مجھی دے چھڑ جاندا۔ تے بڈھڑی اودوں وا کوٹھے نوں وڑ گئی، چڑھے نوں دے چکر دماغ نوں۔ اس آکھیا، دھیے تینوں میں چنگی ماڑی گل دسینی اے، توں ساہ وی لیندی ایں۔ باس نوں تے آہدی اے، مینوں معلوم ہوندا سارا ٹبر بھکھا ماروں۔ پاڑو بن گئی اوہ سیکے مجھیں دے چاک نوں۔ او دیہاڑے نہ سائیں ڈاڈھے اس ویلے راضی ہوندے نیں، جس ویلے ڈگری او نال رج کے ڈھکنی گھراں نوں۔ رات نوں اوندے ویکھ کے کباری موڑھا چا گھتیا، ساویں لا باندھی نیناں دی ٹھاٹھ نوں۔ ایہہ لا بیٹھی ہونا نیناں دی جام کے ٹھاٹھ نوں۔ او وینا گود پیوا لائے۔ لنگڑ مول دے دیا گاؤ نال ڈانگ پوشاک نوں۔ نیک گزرے مائی دی ایہہ جانا اے۔ ایہہ خطرے کیڈے آئے نوں، لنگھ جاسو ناں مالک دی پل صراط نوں۔ رب سچے نوں گاواں۔ جس ویلے مجھی دوائیاں کبھاری موڑھا گھت کے بہہ گئی اے، ساواں بھیڑ بڈھڑی نہ دی دیس کیڑے نوں جاواں۔ اس دیہاڑے با ویلا بڈھڑی تے او بنیا جویں کپر بیڑے۔ اے جگوئی بیڑی لے جاواں، چھے دریاواں۔ او سوہنیاں دی مائیے جمی گھر کبھاراں دے آئے۔ ہن تاں رب سچے دا نت پئی کھاواں۔ امانت ایسے نالے مہیوال دیاں۔ کیڑیاں کوڑیاں قسماں گھر کبھاراں دے نت بچاواں۔ ایہہ کدی شوق سستا وی لبھدا۔ بابا فرید وریم کبھاراں، جنگلی کیوں پھریا، بر پیر گات کھڈاواں۔ نیک گزرے مائی دی جانا اے، عاشقاں دے اُتے رب کرے سی، روک توں ویدیاں جا کے جاواں۔